علیہ اپنی محفلوں ساڑی ذات پاک تے درود شریف پڑھ کے خوبصورت بناؤ۔ تہاڈا درود شریف پڑھنا قیامت والے دن تہاڈے واسطے نور ہوئے گا۔ بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کریے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ حضور سرور عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی جڑی کائنات میں جلوہ گری ہے، اللہ تعالیٰ نے ان کئی مقاصد بیان فرمائے۔ ماشاءاللہ حضرت قبلہ مفتی صاحب تشریف لائے جی صد مرحبا اہلا و سہلا۔ ادھر جناب تشریف لائے نو آپ بسم اللہ بزرگان دی ہے خوش آمدید جی۔ عرض میں کردہ پیاں کہ حضور جان نور علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی جڑی جلوہ گری ہے، اس آمد دے مقصد اللہ کریم نے کئی بیان فرمائے قرآن پاک وچ۔ دھیان میرے رکھنا بھائی صاحب، ٹائم انہا کوئی نہیں، بابے ہونی برف لے آئے نے تو کھرن تو بچانے بین باقی خیر ہے۔ جتھے بھی تو انہوں کو خطرے والی گل ہوئی میں دس دے ساں تو سن موڑ موڑ پیچھے نہیں ویکھنا۔ ہمیں مختصر ایک وہ دل تینجی کردہ ہے کہ بقول بابا بلے شاہ گل ایک نکتے وچ مکتی ہے، تو سوکھی جی گل ہے وہ تھوڑی جی سمجھ لو تو انشاءاللہ تعالی مزید آسانی ہو جائے گی، یقین چی اضافہ ہو جاندہ ہے۔ انہاں مقصدان دے بچوں مثلا دیاں نو جیوندیاں نو دب دندے ہیں ٹویا کٹ کے تے کھوہاں دے وچ، سمجھائی جی گل دی۔ کریم تشریف لے آئے تے فرمایا مسند الفردوس حدیث ہے کہ شاہ جی دوجی بریک ہو گئی جی۔ مسند الفردوس وچ حدیث پاک ہے، فرمایا جانے عالم علیہ السلام نے مفہوم پیش کردہ پیاں دیاں نرم دل ہوندیاں، انہاں نال پیار کریا کرو کیونکہ میں آپ دیاں والا۔ سمجھا گی جی گل دی۔ بیوہ عورت ذلت دا نشان بن گئی، او دا بیاہ نہیں سی ہون دندے، آر سمجھی جاندی سی۔ اس اپنے ہی ساس سورے دبوئے اتے رسوائی والی زندگی کرنی، کریم تشریف لے آئے اے انیرہ بھی مکایا۔ تو خود آقا علیہ السلام نے اپنی ذات پاک نو اپنی امت واسطے نمونہ قرار دیتا۔ اللہ پاک بھی یہ فرمایا کہ سرکار علیہ السلام نے پہلا نکاح پاک کی، اس عالی مرتبت بی بی پاک نال فرمایا کہ جنہ دے پہلے شوہر انتقال کر گئے، میری مراد ام المومنین مخدومۃ المسلمین سیدتنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا قیامت تکر دے حسنی حسینی سادات دی نانی جان۔ اور سویر دے شاہ صاحب دونوں بٹھایا اور میں دونوں ہون کتنا آکھا کہ سبحان اللہ کو ویسے جگرہ دوڑا ہے اتنے گرم موسم چ یہ اندر عشق دی گرمی ہوئے تو وہی اس گرمی دا مقابلہ کر دی ہے۔ بڑے ماشاءاللہ توڑے لوکاں دیاں عقیدتاں تے محبتاں نے۔ اچھا ایک گل بس ایک اور مثال، میں تے ایک کی مثال دینا چاہتا سی لیکن پھر تین دا عدد پورا کر لئیے۔ یتیم دا معاشرے دے وچ بڑا برا حال سی، یتیم لوکاں دیاں ٹھوکراں ہوتے سی۔ دو کیٹاگریاں سن، ایک کو یتیم کے جدہ پیو چھڑ کے کچھ نہ گیا او دا تے حال ہی کوئی نہیں سی، تے ایک کو یتیم کے جدہ پیو کو جائیداداں چھڑ گیا تو انہوں چاچے مامیاں تایاں بڑا پھد کے رکھنا ہے، لیکن اصل مقصد سی وہ دا مال ہڑپ کرنا۔ تو کریم علیہ السلام نے اس ظلمت نو بھی دور کیتا، تے فرما سارے گھراں چو چنگا گھر ہوئے جدہ یتیم نال چنگا سلوک ہوئے، تے گھراں بھی چو بھیڑا گھر ہوئے جیسے یتیم نال بھیڑا سلوک کیتا جائے۔ تے جڑی اگلی حدیث سناندہ پہ آئے شاید توڑے سارے علی بولن دا موقع ہوئے، فرمایا جس یتیم دی پرورش کیتی او دا پالن پوسن کیتا او تے میں اے فرما کے اپنی دو بے مثل انگلیاں نو ملایا، فرما قیامت آل دن ایم اکٹھے ہوں گے۔ گل دی سمجھ آئیے جناب۔ تو 4/11 دی اس پر نال چوتھی مثال اور اے ہی آج دا عنوان سمجھ لو، وہ اے ہے کہ چھوٹیاں چھوٹیاں گلاں ہوتے جنگ و جدال سی عرب معاشرے دے وچ۔ تو سا اے ویکھ لو کسے وڈے چودھری دے سواری اگیو کسے ماتڑ دی سواری بھی لنگ گئی
یا انج آکھ لو وڈا قبیلہ ہے تے مٹھے قبیلے دا کوئی بیچارہ او دا گھوڑا او دے گھوڑے تو اگا لنگ گیا تے اس سے جنگ چھڑ جاندی سی تے چشمے آؤتوں تو کھوں آؤتوں پانی بھرن جاندے آن تو او اگے دو برادریاں دو قبیلے کٹھے ہو گئے او آندن پہلے ایسا بھرنا ہے او آندن ایسا بھرنا ہے تو او آندن چلو ڈور رکھو پہلے لڑ لو جڑا باج جائے گا بار لے سی سمجھا گئی ایتھے تھی کر کے جدو کعبہ شریف دی تعمیر ہوئی ہے نا کہ حجر اسود نو نصب کرنا سی تو او سارے قبائل دعوے دار ہوئے کہ حجر اسود اصل آمنا ہے او جناب انہوں انگلیاں نو کٹ لا کے نا تے پیالیاں خون نال بھر کے رکھ دیتیاں کہ جیڑا جوندہ بچے گا وہ لا لے گا یہ جیڑے انہاں دے ہیں تے انی دیر نو کریم آ گئے انہاں کہ چلو صادق تے امین آ گئے اے فیصلہ اے کر دے سن کڈی وڈی گل تو سا قضا کر گئے سبحان اللہ آکھن والی اچھا تو انہوں بھی جنی دیر تے کر بساں چ دال ویچن والے منگو کوئی نہ آکھے کہ بڑی گل کرن لگا ہے جے تسی اج سبحان اللہ نہیں آکھیا تے مڑ ساری زندگی نہیں آکھنی جنی دیر تک تانوں 8-10 ڈراوے نہ دین نہ ساڈے سٹیج تے تو سب ہی نہیں بول دے او لگا جاندے ہو گل نو بلکہ کھا جاندے ہو اے بھی تساں کھا گئے ہو اجے سرکار اعلان نبوت نہیں فرمایا اے گل سمجھن والی ہے اجے اعلان نبوت نہیں فرمایا لیکن قربان جائیے کردار کے ڈرا ستھرا ہے کہ ساریاں برادریاں آسینہ چڑھائیاں تے اکھاں چکون ہے تے کریم دی ذات پاک نو ویکھ کے آن دین کہ جو اے فیصلہ کر دین تے کریم فرمایا کہ جڑا سویرے سب تو پہلے حرم وچ آ جائے وہی حجر اسود لا دے اے ان کرے کہ کوئی ستا کوئی نہ ستا کہ میں پہلے جامنا ہے جیڑا بھی پہلے گیا پر انہاں ساریاں تو پہلے سب سے اولا و اعلیٰ ہمارا نبی حضور دی ذات پاک جلوگر ہوئے تے انہاں کیا جی ہون سانو مسئلہ ہی کوئی نہیں اے بھی دوجا موقع سی توڑا سبحان اللہ کہنا لائے اے اپنے اچھا نہ لا دیں سانو روڑا ہی کوئی نہیں لیکن آقا علیہ السلام دی حکمت دیکھو تے اے حضور علیہ السلام دی سیرت دا عظیم پہلو ہے کہ کریم نے فرمایا چادر رکھو چادر رکھی بے حجر اسود رکھوایا فرما ان سارے برادری آلے چادر نو پھڑ کے اتاں کرو تاکہ سارے آن دا حصہ پہ جائے انہاں حجر اسود چاہ کے اتاں کی تینتے حضور دی ذات پاک انہوں حجر اسود چاہ کے اپنے مبارک اتھاں دے نال کعبہ شریف چ نصب کر دیتا میں آنا ہے کہ جس ذات پاک دی سیرت نے تلواراں کڈن والےاں نو کٹھیاں کر دیتا اس ذات پاک دی تعلیم ایڈی کمزور تے نہیں ہے کہ ان دے گھر والے تے یار کٹھے نہ ہون کھا گئے پھر کھل کھا گئے سنیو کمزور ہو گئی آواز میں توڑی آواز تو سمجھ آئی کہ تو انہوں کوئی سمجھ نہ آئی میں نے یہ سمجھ آئی باقی تو انہوں آ گئی ہوئے تھے الحمدللہ سمجھا گئی اے انہیں بیٹھے ہوئے اسی ہوتے تھے ماشاءاللہ میزبانہ دا پتہ چلیا کہ حضور پر نور فرید لکے بددین میں تے لاڑ پیار نال فریدن مائی آخداں سرکار گنجے شکر اگر کو چشتیاں دا آل تو انہوں خواجہ صاحب دی وڈی دے گاڑا لنگر کھلان دی لوڑ ہے جڑے چشتی باب فرید دے ناتے نہیں تھوڑک دے یہ اگے بھی میں کہی دے بتاؤں سپیر سیال نال دوڑی اکثر دی نسبت ہے تو فرید پاک دا نا آئے تے دل دیاں تاراں تے انجی کھڑک پہن دیاں ہاں حضور پر نور فرید لکے بدین گن شکر رضی اللہ تعالیٰ نے دی ذات پاک نے فرمایا کہ اس فقیر واسطے کئی بندے تحفے لے آن دیں بابا صاحب فرما رہے ہیں تو اس فقیر نے کئی دفعہ انہاں نو آکھیا ہے کہ جو تحفے چ لیانا ہوئے تے کینچی نہ لے آیا کرو جو تحفہ دینا ہی ہوئے تے سوئی دھاگا دیتی کرو کینچی کٹ کے تے بکھریاں کر دیئے توڑ دیئے تے سوئی دھاگا جڑے کٹے تے جدا نے نا انہوں تروپے لا کے جوڑ دیئے فرید توڑ نالا نہیں فرید جوڑ نالا ہے نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتفری فرید یا فرید عرض یہ ہے کہ جدو سرکار علیہ السلام دے مانیاں تے حضور دی ڈیوٹی دینا آلے آندہ پیرا یہ ہے کہ وہ ٹوٹیاں نو جوڑ دیں کہ فیصلہ کرو مالکہ کنہ جوڑیا ہوئے گا سبحان اللہ مالکہ کنہ جوڑیا ہوئے گا لیکن ایچے ان اگلا وہم پیدا ہو گیا وہ وہم یہ ہے
کہ نہیں جناب اخی وہ دلوں کوئی نہ کر دیان. پہلی تے گل یہ ہے شرعی مسئلہ یہ ہے مثلا تواڈے وچوں کوئی بندہ تسبیح کلمہ پڑھدا ہے درود پڑھدا ہے تو میں آکھاں یہ دلوں نہیں پڑھدا, میرا یہ آکھنا ناجائز ہے. میرا یہ آکھنا وجہ یہ ہے کہ میرے کول دل دا علم نہیں. کی کریے جناب تھوڑا, وجہ کی ہے کہ میرے کول دل دا علم نہیں ہے. یہ دلو نہیں پڑھدا, یہ دا تعلق دل نالے تے اے غیب ہے. تے علیم بذات الصدور, رب دی ذات جڑے دلاں دے بید جاندا ہے. تے اون دی عطا نال ساڈے آقا تے مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے پھر حضور جنوں چاہن عطا کر دینے رمز تے علم. عرض یہ ہے کہ ماٹھے تو ماٹھا بھی گلی وچ پھردا بندہ ہوئے. تسی اور میں آکھ لواں حضرت قبلہ مفتی صاحب اللہ رب العزت آپ دا سایہ سلامت رکھے, اے جو علماء دا وجود توڑے خطے جو بہت بڑی نعمت ہے. علم دا سمندر نے تو اس کر کے سارے ہن چادراں پان والا ہی کام نہ کریا کرو, کو جیوندیاں دی بھی قدر کرو. کی آندے پے ہو چادراں بھی ہن مہنگیاں ہو گئیاں بھی نہیں پینیاں ہن اپنے کولوں, مہنگیاں ہو گئے, کپڑا مہنگا ہو گیا تو ویسے جیوندیاں دی قدر کر لی جائے تو چنگی گل ہے. عرض کرنا چاہنا کہ گناہگار تو گناہگار بندہ بھی ہوئے نا جی, گناہگار تو گناہگار او بھی جے کو تسبیح گیڑدا پیا, بھاویں نماز پڑھے ہوئے, نفلی روزہ رکھے ہوئے, تلاوت قرآن, کعبے دا طواف, تسبیح تے میں ایک فار ایگزامپل آکھدا پیا, کوئی بھی نیکی وہ کردا پیا تے ویکھن والا نوں آکھے میں آکھاں یہ تساں یہ دلوں نہیں کردا پیا, یہ حرام ہے. وجہ کہ اسی وہ دے دل تے فتویٰ لایا جبکہ دل دا علم ساڈے کول نہیں ہے. جے گلیاں چ پھرن والے رملے کملے دے دل تے آپ فتویٰ نہیں لا سکتے تے 1500 سال پہلے محبوب دی بارگاہ وچ بہن والے مریداں دے دلاں تے فتویٰ کنج لا سکتے ہیں. اے دعوت اسلامی والے آکھدے ہوندے خصوصی اسلامی بھائی, خصوصی ہوندے جڑے ڈورے بولے ہوندے نے, اور یہ اشارہ اونا لئی ہے کہ جنہوں آواز نہیں ہے انہوں ہاتھ نہ پوچھتا پیا بھی کچھ سمجھ آئی ہے کہ نہیں, وہ سر اڑا کے آکھ دیں کہ آ گئی, کیونکہ سبحان اللہ تے نہیں نہ آخو نہ گونگیا تو خصوصیاں کو اشارے نال ہے, باقی توڑے نال خیری صلی اللہ گالون چل دی پئی. تے میاں گلی چرا چل دے ہوئے بندے اتے فتویٰ نہیں لا سکتے. ایک گل. دوجی گل یہ ہے کہ ایک گل کسے ذہن وچ بھی آئے تو اس کملے نو شعور ہی کوئی نہیں کہ اس تو دشمنی دل والےاں نال کیتی ہے پر کر حضور نال بیٹھا ہے. وجہ نبی پاک علیہ الصلوۃ والتسلیم واسطے حضرت ابراہیم علیہ السلام جڑی دعا منگی اس جگہ تے بھی تے دوجے مقام تے بھی حضور دا ایک وصف ہے وَيُزَكِّيهِمْ کہ حضور انہاں نو پاک کر دین, ستھرا کر دینے. کی کر دینے جناب؟ ستھرا. اچھا کی شے ستھرا ہے؟ کپڑے, ایک کے کپڑیاں دا ستھرا ہونا پاک ہونا, ایک کے وجود دا پاک ہونا. تے محبوب پاک دی کلی یہ ڈیوٹی تے نہیں ہے کہ وہ تعلیم دین کے کپڑے انج پاک کرنے تے جسم انج. اصل یہ جڑا تزکیہ ہے عارفین نے بھی یہی لکھیا ہے کہ حضور دی ذات پاک تے نگاہ پاک دا فیض یہ ہے کہ حضور دلان دا میل دول فرمان دین, دلان نو دو دن دین, دلان نو ستھرا کر دین دین, دلان نو پاکیزہ کر دین دین. لہذا کسے بھی حضور دے مرید بارے, اے مرید والا لفظ سمجھ دے پے ہو, اے من بڑا سونا لگتا ہے, اے بڑا سونا لگتا ہے. حضرت قبلہ مفتی صاحب دامہ اقبالو انہیں اتھے میں نو فرما رہے سن 6 کے 8 سفر دے والے نا, 6 میں رکھل جی 8 سفر او بزرگان دا جنہ دا عرس مبارک ہے. تو آپ فرما رہے سن کہ حضرت شیخ الاسلام قدس سر العزیز یعنی حضرت خواجہ پیر سیال رحمت اللہ علیہ او کو فتوہ لینا اندر سی تو انہاں کل گل دے سن. اچھا ہوں دیکھو تسی کنیاں صفتاں نے انہاں دیاں صاحب علم نے نا تائیں فتوہ دن دینا. تے آپ نے موٹی جی گل کیتی کہ حضرت شیخ الاسلام انہاں کل کو فتوہ لینا اندر ہے آپ انہاں کل گل دے آن. بس انی گل سمجھ لو کہ شانہ تو انہاں دیاں سہ ساریاں اور بھی نے پر شیخ الاسلام دا اعتماد یہ شاید سارے آنالو نمبر لے گیا. انجی آپا نے اے روزہ کہہ دے ختم نہیں پتا کہ نہیں, اے حضور بابا فرید پاک دا ایک مرید سی, اے او دی اولاد بھی چوئے اے روزہ او دا ہے.
بابا فرید دے مرید دی اولاد وچوں اخے فلانے بزرگ دا مقام کی ہے، اخے سلطان الہند دا مرید ہے، غوث العالمین دا مرید ہے، داتا صاحب دا مرید ہے. وہ میاں جس داتا صاحب تے بابا صاحب تے خواجہ صاحب دے ہاتھ میں تاج دیتا ہوئے وہ ایڈا تگڑا ہوندہ ہے. تو جنہ مصطفیٰ جان رحمت دے ہاتھ میں ہاتھ دیتا ہوئے تو رب لو گرنٹیاں بھی آئی ہیں ید اللہ فوق ایدیہم، انہاں دے ہتھاں دے اتے اللہ کا دست قدرت ہے. تے آپ سوچو انہاں مریداں دی شان دا عالم کی ہوئے گا. کوئی گل نہیں سمجھ آ رہی؟ تو او جڑا ایکھنا ہے کہ دل میلے رہ گئے، میاں دل آلے نال ویر کر دیا، نگاہ آلے نال ویر تے نہ کر. غلطے میں ساری کہہ گیا پر دونوں توڑے واسے مڑ ایک توڑے پیچھے اردو گواہی دیئے تھے آکے سمجھ آ گئی ہے، ایک توڑے نال ساڑا واہ پہ جاندہ ہے. اردو بھی گواہی دے گل موڑ نہ بنے. سمجھ آ گئی جیسے اپنی نستعلیق اردو شروع کر لی تو کم از کم دوڑنا گلا تے نہ رہے گا. کی دونوں آکھیا ہے کہ دل آلیا نال آکھے دلوں نہیں منیا انہاں حضور دے مریدہ نے ایسا کیا ہے دل آلیا نال دشمنی کر دیاں نگاہ آلے نال نہ کر، کیونکہ انہاں دلانو پاک کرنا نگاہ آلے دی ڈیوٹی ہے. تے نگاہ آلے کون نے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا. اس نگاہ عنایت پہ لاکھوں سلام. ایک جھلک دیکھو جانے عالم علیہ السلام جلوہ گر نے تے سرکار دے مؤذن اذان پڑھی نے تو چند نوجوان نہ نقلہ لان لگ گئے. تے سرکار فرمایا اے جڑے نقلہ لان دے پین بانگے دیاں انہوں پڑھ کے میرے کو لے آؤ. وہ لے آئے تے وہ کم بن کے ہون خبریں ساڑھے نال کی ہونا ہے. سرکار فرمایا توڑے بچو سب تو اچھی آواز کے دی سی، مالکہ نو آواز پسند آ گئی، بس آئی گال ہے. وہ دے نصیب بیکھو لائی اس نکلے تے مالکہ نو پسند آ گئی. ہاں جی تو وہ سارے نے آکھا اے اچھی آواز نال بول دائی اے پڑھ دائی. حضرت ابی محذورہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دا پہلا بانگا مکے پاک دا. ہاں تے سرکار فرما سنا خازان موڑ او ہن کمبے ہو سکھا من کوئی نہیں آن دی. تے فرما نیڑے ہو نیڑے کیتا نے نا. تے سرکار ہونا دی پیشانی پاک دے ہاتھ رکھیا. فرما میں تینوں سنانا تو پڑھ اللہ اکبر اللہ اکبر. وہ جھک دے پڑھ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پڑھے آئے محل اترن لگ گئے. اشہدو اللہ الہ الا اللہ اس پڑھے اشہدو اللہ الہ الا اللہ. پھر فرما پڑھا اشہدو ان محمد رسول اللہ. بس ایتھے تک گل آئی ہے ہر شے دھل گئی. یہ ہونا پکڑا جماعتاں والےاں دے کلمے پڑھاونے نے مصطفیٰ جان رحمت دا کلمہ پڑھاون دا طریقہ ہے کہ دل دے محل ہی دور ہو جائے. عرض کرنا پیا کہ حضور دی شان ہی ہے کہ دلان دے محل دھوندے نے. ہن اساں تواڈے جلسیاں دے وچ بیٹھ کے واز کریے او لوکو وہ ایک دوجے نال حسد نہ کریا جے، وہ ایک دوجے دا ظلم اے گل بھی ان گوایا جے نا. جے تساں گل گواتی تے وما علینا سوکھی کھیڑے. اسی دوڑے وچ بیٹھ کے آج پونے 1500 سال بعد واز کرنے پے. حسد نہ کرو کہ حدیث فرمایا حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں آنگ لکڑی نو کھا جاندی ہے. کینہ نہ رکھو کہ حضور اس تو منع کیتا ہے. بغض تے اناد نہ رکھو بلکہ الحب للہ والبغض للہ لی پالیسی اپناؤ کہ کسی نال محبت کرو تے اللہ دی خاطر جل جلالہ. تے جے بغض بھی رکھنا ہے تے او بھی اس پاروں کہ جڑا کو دشمن ہے دین اسلام دا او دے نال اناد رکھیا جائے گا. تے جے کسی دا کو حق مار لے کھا لے تے اسی اونوں کیا نے او میاں خدا تو ڈر جلسے جس تقریرا کرنے کسی دا نہ حق مال نہ کھاؤ. نبی پاک علیہ السلام فرمایا جنہیں ایک گٹھ بھی کسی دی زمین قبضے چ لئی نہ ناجائز او زمین دا گاچا کٹ کے نہ ستویں تہہ تکر او دے گلے چ پا دیتا جائے گا. بھاویں ایک گٹھ ہے بھاویں ایک گاز ہے تے بھاویں ایک مرلہ ہے تے بھاویں ایک مربع ہے. جیڑی اس ناجائز زمین کسی دی قبضے چ لئی ہے نا او زمین ساری کٹ کے تے فیصلہ جے بعد چونا ہے 50,000 سال دا دینا ہے او اندے گلے وچ پا کے کھڑا. یہ انہوں سے تواڈے سامنے پونے 1500 سال بعد تقریرا کریے. وہ شراب نہ پیا جے جوا نہ کھیڑیا جے ماں پیو دی نافرمانی نہ کریا جے. تے کئی آنکھا چونجو نکل آن کئی بات کہن کہ جی تیری تقریر سنی تے میں توبہ دی توفیق لب گئی. میں بدل گیا. میں آنا پیا جنہ دیاں گلاں
پونے 1500 سال بعد اج بھی اثر کر دیا ہیں تو جدوں آپ بہ کے فرماندے ہو سن اللہ واہ زندہ باد کوئی گل دی سمجھ آئی ہے جناب سمجھان دی پئی ہے اے دسو کہ ہون انہاں دے میٹھے بولاں وچ اے فیض ہے کہ جنہاں سنیا ہی زبان حق ترجمان چوے جڑا میرے نال پیار کردا انہوں چاہیے حسن تے حسین نال پیار کرے کیا عالم ہوئے گا امام ابو نعیم نے نقل کیتا ہے اے ویکھو نظر اے چوتھا پوائنٹ شروع ہو گیا ہے حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا بیاہ ہویا شادی دی پہلی رات آئی آپ اپنی زوجہ پاک نو فرمان لگے پلیے لوکھے مینوں میرے حبیب فرمایا سی سلمان جدو شادی دی پہلی رات آئے نا ادھی رات اللہ دی عبادت چ گزاری بیاہ والی رات بھی جنہاں نو حجرہ عروسی وچ بھی محبوب دی گل نہ بھولے کیا کریے جناب تو نہ کہ میں تے مسلح ڈان لگا میں تے ادھی رات اللہ کریم دی عبادت کرنی ہے تے جڑی حضرت سلمان پاک دے نکاح پاک چ بی بی پاک آئی ہے وہ بھی تو کشان والی ہے نا وہ نہ کہ میں بھی اس دربار دی باندیاں نال میرا مسلح بھی ڈا دیو تسا ادھی رات عبادت کرنی تو میں بھی کرنی ایسے ہی بخاری شریف ہے پہلی جلد ہے راوی بیان کر دیں کہ میں ربزہ یا ربزہ دے وچ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں ملن واسطے گیا دھیان کریا جے اے پہلی دسی ان دوجی حدیث سنن دے پیا تو او فرماندے میں اتھے گیا تو میں ویکھ کے حیران رہ گیا کہ جے ہو جے سوٹ حضرت ابو ذر پایا ہے او جے انہاں دے غلام نے پایا ہے کہ جے ہو جی ٹوپی حضرت ابو ذر سر مبارک تے رکھی ہے او جی ٹوپی انہاں دے غلام رکھی اے آندن میں انہوں نے پوچھے ابو ذر ایک ہی معاملہ ہے کیونکہ مالک آقا تے غلام دا لباس جڑا جو ڈیفرنس ہوندا سی فرق ہوندا سی ایک کی اعتراض نہیں کیتا گھین نہیں کیتی نفرت نہیں کیتی ایک حیرانگی ہوئی کہ بڑی گل ہے بھائی جو جے کپڑے مالک پائے وہ جے نوکر پائیں جو جی ٹوپی مالک رکھی وہ جی انہاں کہا ابو ذر پاک ایک ہی گل ہے انہاں کیا مینوں سرور عالم علیہ السلام نے فرمایا سی یا مطلقاً فرمایا کہ حضور دا فرمان ہے کہ جو جے آپ لیڑے پایا جے او جے اپنے غلام نو پوایا جے تے فرما میں تے مالکاں دے حکم تے عمل کرتا پیا جلدی سمجھ آ گئی آگے بڑھو امیر المومنین داماد رسول کریم سیدنا عثمان ابن عفان ذوالنورین دو نورانا اے ابن اساکر تے امام سیوطی تے دیگر لکھیا ہے مولا مرتضی شیر خدا مشکل کشا نے فرمایا اے زمین آلے کلے ہی تے عثمان نو دو نوراں والا نہیں آندے اسمانہ آلے بھی یہی آندے حضرت عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ بے کہ وضو فرمایا نے تے وضو فرما کے مسکران لگ پہ تے مسکران تو بعد حاضرین نو فرما میں پوچھ دے کیوں نہیں میں مسکرایا کیوں انہاں کہا جی امیر المومنین ارشاد ہوئے فرمایا میرے محبوب پاک بھی ہیں جی جلوہ گر ہو کہ وضو فرمایا تے وضو تو بعد حضور مسکرائے تے حضور مسکرا کے سانو فرمایا میں نے پوچھتے کیوں نہیں کہ میں کیوں مسکرایا تسا کی حضور ہر شے توڑ تو قربان ہے مسکراہٹ دا سبب کی ہے اگے پہ سرکار ذوالنورین وہ حدیث بیان کی تھی مفہوم ہوتا ہوئی ہے کہ وضو دا پانی جتھو لنگ دے نا جسم دے اوس حصے دے گناہاں نو دو دن دے تے حدیث اونج بھی تے بیان ہو سکتی پہلے بہنا ہے پھر وضو کرنا ہے پھر مسکرانا ہے سمجھا گئے حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ صحابہ پاک انہوں دیوانہ آختے سن اور انہوں دی دیوانگی دی اخوان دی وجہ کی ہے ایک مثال سکھر دوپہر جدو پرندے گھونسلیاں چنا نکلن تے لوگ گھراں وچ چھٹک جاون وس دی ہوئی گرمی وچ اونٹڑی دی موار پکڑی تے حضرت ابن عمر گیڑے کٹ دے پین ایک میدان دے
تے پسینے نال شرابور نے سواری دے وساں ہم گئے نے. تو کسے پوچھیا کہ امیر المومنین دے لخت جگر ماجرہ کی ہے، ایک کے کام کر دے پہ ہو تساں؟ تو حضرت ابن عمر فرمایا تو پتہ مینوں بھی کوئی نہیں. ایک دن میں سکھر دوپہر میدان وچ حضور نو گورے گورے قدماں نال اونٹنی دی مہار پھاڑ کے میدان وچ میں حضور نو گزر دیاں قدم مبارک وداندیاں ویکھیا. میں کہ اونجی دوپہر ہے تے اونجی میدان ہے تے سواری بھی کول ہے تے کیوں نہ سجنا دی ادائی اختیار کر لے. کو سمجھان دی پئی جناب دا سجنا دی ادائی اختیار کر لی. جڑے شادی دی پہلی رات بھی محبوب دی گل نہ بھولن. وہ ایک صحابی پاک اونٹنی تے بیٹھے ہیں تو چھانٹا چھوٹ گیا. چابک ہنٹر تے آپ تو اکثر ذمہ دار حضرات بیٹھی ہو جان دیو کہ اونٹ اتے بندہ بیٹھا ہوئے نا تو اترن دا مطلب ہے کہ پہلے انہوں بٹھایا جائے تو موڑو تو لے آ جائے تو پھر جے بہنا ہے تو پھر وہی کام کرنا پوسی. تو او نہ کی کیتا سواری تو تھلے اترے انہوں بٹھا کے تو پھر وہ اپنا شانٹا چکیا تو پھر اونٹ تے بہ گئے. تو کسی انہوں صحابی پاک نو آکھیا کہ جناب تو سانو آکھ دن دے. فرما مینو میرے صاحب فرمایا سی. بڑا مزے والا جملہ ہے، لطف والا جملہ ہے. مینو میرے صاحب فرمایا. واہ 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 واہ. صحابہ اکرام نہ لیندے کدی آندن مینو میرے حبیب فرمایا، کدی آندن مینو میرے صاحب فرمایا. واہ کیا مینو میرے صاحب فرمایا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. مینو میرے صاحب فرمایا سی وعدہ کر، غور کریا جی، وعدہ کر کسے تو سوال نہیں کریں گا. تو انہاں کیا اے بھی تے سوال ہی سی نا کہ آ چھانٹا میں نو پڑھا دیو تے میں مالکہ نال وعدہ کیتا ہے. یاد ہے گلاں یاد آ گئیاں. مینوں اے دسو جڑے دوپہراں نو نہ بھولن، مسکراہٹاں نو نہ بھولن، انہاں نو روز سجدے دی حالت وچ پشتی انور تے سوار ہونے والے شہزادے بھول جان. ہون کو زندیاں والی سبحان اللہ کو فاتحہ تے سارے اندھی ہو جائے گی لیکن سبحان اللہ تو اچھی باز نہ لاکھو. تو گل دی سمجھ آئی کہ نہیں آئی ہے؟ جنہاں نو انیاں اداواں بھی چیتے ہون تے انہاں نو او ادا چیتے نے. سنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہوئے تے مروان تیمارداری نو آیا تے تیمارداری نو آ کے آندا ہے اکھے ساریاں تیریاں گلاں ٹھیک نے پر جے ہو جا تو حسنین پاک دا ادب تے یاد کرنا ہے، انہاں نال محبت کرنا ہے. اے دی مینوں سمجھ نہیں آئی. اپنے تھوڑا جے بغض دا اظہار کیتا سو تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ لیٹے ہوئے ہیں تے اٹھ کے بیٹھ گئے. توجہ فرمایا جے یہ وہی حضرت ابو ہریرہ ہے جنہ بارے لوگ ہنس کے آن دن کی وہ حدیثاں گھڑدائی. سنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں انہاں ذاتاں نال پیار کیوں نہ کراں، محبت کیوں نہ کراں. حضور علیہ السلام تشریف لے آئے تو سیدہ طیبہ طاہرہ مخدومہ کریمہ حضرت بطول زہرا دے دروازہ مبارک تے کرم فرمایا تے حسنین کریمین طیبین طاہرین نیرین قمرین منورین سبتین دے روون دی آواز آئی. سرکار فرمایا بچے کیوں رون دے پہن؟ مخدومہ پردے چو عرض کی تھی گھر پانی مکیا ہے حضور تے انہوں نے پیاس لگی. سرکار صحابہ پاک جڑے نزدیک آننا نال حاضر ہیں انہوں نے فرمایا کہ پانی ہے. عرض کی تھی حضور کوئی نہیں. سرکار فرمایا میرا ایک پتر میں دے. مخدومہ پاک نے امام حسن پردے چو اگے بدا دیتے. سرکار انہوں نے لیا سینے نال لایا اور میرے حال ویکھیا جے دھیان نال سنیا جے. حضرت ابو ہریرہ فرمانے نے حضور اپنے ہونٹ انہاں دے ہونٹاں تے رکھے تے زبان پاک انہاں دے منہ مبارک عطا کر دیتی. امام حسن پاک زبان حبیب نو چوسن لگ گئے تو بالکل چپ کر گئے. تے آپ نے وہ سیدہ پاک نو عطا فرمائن فرما میرا دوجا پتر من دے. امام مظلوم کربلا پیش کیتے گئے حضور انہوں نے بھی سینے نہ لایا تے زبان مبارک انہوں نے دان پاک عطا کی تھی. اے جڑا وقت ہے نا کہ حضور دے ہونٹ حسنین پاک دے ہونٹاں تے ہومن حضور دی زبان پاک انہوں نے دان پاک وچ ہوے. ایتھے تے لغتاں بے اثر نے ڈکشنریاں دی الماریاں وچ خاک اڑ دی پئی ہے.
کوئی کتھوں لفظ تے جملے لے آوے، کوئی کتھے زمین آسمان دے کلابے ملائے، کتھوں ردیف تے کافیے لبیے تو دی حسن تے رنائی لبیے، جیڑا اس منظر نو بیان کر سکے۔ بلے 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 بلے، میاں اپنے کو دے جگہ نہیں ٹورن دا توڑا رد ہے تو تسی سو جاؤ، یا 15 منٹ دی تسی چھٹی لے لو، وقفہ لے لو، سمجھائیے اسی تے اوتھے کھلوتے ہیں جے تکر۔ تسی دیکھو نا، تسی دیکھو مثال دے طور تے پینڈ آندے ہو تے گھر آکھیا اخی آج راہ وچ جوس والا ملیا، بڑا سوادی جوس سی، میں پیتا ہے، تو اس پوچھا جناب او دا فلیور کی سی، تو اسے کہا میں مینگو والا آم والا جوس پیتا ہے، تو ہم سمجھ آ جائے گی نا کہ آم دا ذکر کی ہے، کیوں آئے گی؟ اس وجہ تو کہ تسی آم نو ٹیسٹ کر چکے ہو، ٹھیک ہے۔ وہ ایس کریم کھا دی نے جناب بڑی مزیدار ہے، کیڑا فلیور ہے؟ سٹرابری فلیور ہے، تو سمجھ آ جائے گی سٹرابری کھا دی ہوئی ہے۔ اسی طرح ونیلا تے وغیرہ اسے ٹیسٹ نو تسی فوراً سمجھ جاؤ گے جیڑا تسا چکھیا ہے۔ تے میں ان لفظ کتھوں لیا ماں اس ٹیسٹ نو بیان کرن لی جیڑا حسنین پاک نو لبا ہے کہ حضور دی زبان مبارک نو چوس دے پہ۔ کیا لفظ ہے؟ ایچی حوض کوثر لے آؤ، زمزم لے آؤ، چلو زمزم تے اپا ٹیسٹ کیتا نہیں، حوض کوثر تے جے پیتا نہیں، مالکان دے ہتھوں پینا تے ضرور ہے انشاءاللہ۔ ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہے پلاتے یہ ہے، تو یہ مقام ہی بڑا اونچا ہے جڑا حضرت ابو ہریرہ پاک اپنی زبان مبارک تو بیان کر دے پہنے، یہ لطف تے لو، انج نہیں لگتا جے میں جنت دا حسن ہی سمٹ کے قدمہ چاہ گیا ہے، انج نہیں لگتا کہ جدہ فلک دے نظارے جھک جھک کے سلامیاں دن دے پہنے۔ شاہ صاحب قبلہ اور حضرت قبلہ مفتی صاحب دی نظر بات ہے، انہیں نہ بھی میں سنا لما جے تسی نہ رڑے تے ٹھیک ہے، تے اللہ دے سپورت یہ دا ذوق لینا ہوئے نا تے بریلی شریف جانا بڑا ضروری ہے، بڑا ہی ضروری ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت اشاہ امام احمد رضا قادری 14ویں صدی دا مجدد تے عاشقان دا امام، کسے نویں فرقے دا بانی نہیں، آل سنت دا امام، عشق رسول دیاں ندیاں بہا دیتیاں، حق باطل چ حد فاصل کھیج دیتی، 1000 دے نیڑے کتاب لکھی، 150 تو ود علوم قدیمہ و جدیدہ تے ماہر ہے۔ احمد رضا صرف رضویاں دے پیر دا نا نہیں، چشتی ہوئے، سور وردی ہوئے، قادری ہوئے تے نقشبندی ہوئے، تسی نہیں ویندے کہ انگوٹھے چوم کے بامیں یورپ چکھا نو لاؤ ازان بیلے تے بامیں عجم چلاؤ تے بامیں عرب دے وچ ویکھن والے آندن بریلوی ہے، یا رسول اللہ کھو تے سنن والے آندن بریلوی ہے، حالانکہ انگوٹھے تے پہلے بھی چومے گا نہیں، صدیق پاک سرکار چومے نا، سبحان اللہ، یا رسول اللہ دیاں دعائیاں تے بڑی دیر دیاں آن، لیکن واہ احمد رضا تیرے مقدر حضور دا جتھے ادب ہوئے نا تیرا آ جاندہ ہے۔ اعلیٰ حضرت اعلیٰ حضرت اعلیٰ حضرت اعلیٰ حضرت غالباً دوسری حاضری سی مدینہ منورہ زادہ اللہ شرفم و تکریمم و تعظیمہ، ادھو تہجد ویلے دروازے کھول دے آن، تو او بارگاہ وچ حاضر ہویا تو میرے سر تے نسواری امامہ تے آئی چادر ایسے رنگ دی، تو قدمہ پاکا چ سامتے ان بابے احمد رضا نے فقہائے اناب دے اقوال لکھ کے دیتے انوار البشارہ فی مسائل حج و زیارہ وچ، کہ فقہا فرما دیں او زائر مدینہ خبردار حضور دے بوئے تے جائیں، جدو سلام عرض کریں تے انج کھلو جو میں نماز چ کھلونا ہے، ہتھا نبان تے نیوی پا، بارگاہ بڑی بڑی ہے، تو آلہ حضرت درس نیوی پائی ہوئی ہے، تو شیسی منہ نال کردہ پہ آئی متوہ، تو پھر وہ میرے نیڑے آ گیا، تو اس ہاتھ میرا پڑھ گیا کہ ایک نماز نہیں ہے، تو سلام بارگاہ پیش کردہ پہ آئی، لیکن کیفیت تو صلاح علی بنائی ہے، نماز علی۔ میں انہوں کوئی جواب نہیں دیتا، اسی اپنے بزرگاں تو سکھیا ہے کہ وہ کھڑے پہرے دار جے 99 گستاخیاں پہلے کر چکے ہوں تے سومی تیری وجہ تو نہ کرن، اپنی حرکت تو کسی نے اونچی بولن دا موقع نہ دے۔ نہیں سمجھ آئی، میں کیا کر سکتا، سمجھ آئی ہے؟
وہ پھر موڑ میرے حال ویکھ کے مینوں آکھن لگا ویکھیا جا نیوی پائی ہوئی سر جھکایا تو وہ ویکھیا انت بریلوی ادن دی لذت ہے سواد ہے کہ اس اور کوئی کو نہیں آکھیا پتہ چلیا حضور دے بوئے تو کو نیوی پا کے ہاتھ بند کے ادب نال کھڑا ہوئے تو غیرانو بھی پتہ ہے اس تو بڑا اور رتبہ کی ہوندا ہے جڑا احمد رضا نے حضور دی غلامی وچ پا لیا ہوا ہے تو اعلیٰ حضرت دے تخیل تو تانوں ایک گل دساں اے جڑی سرکار دے ہونٹ حسنین پاک دے ہونٹاں تے حضور دی زبان مبارک انہاں دے دان پاک وچ اعلیٰ حضرت تخیل وچ یہ کہندے نے کہ ایک کوئی ہے محفل مشاعرہ محفل تواڈے وچوں کوئی شاعری دے شوق والے لوگ بھی چار ہون گے محفل مشاعرہ تے او دا عنوان کی ہے جنہ غزلاں تے شعر لکھ کے لے آنے بزم ثنائے زلف بزم ثنائے زلف یعنی یہ جڑی محفل ہے وہ نبی پاک علیہ السلام دیاں زلفاں پاک دی ثنا تے تعریف ہے تو اعلیٰ حضرت اگے آئی نا شب میں محفل مشاعرے دی یہ تخیل دی گل کر دے پہ تھے امام آنن کہ بزم ثنائے زلف میں میری عروس فکر کو ساری بہار حشت خلد چھوٹا سا عطر دان ہے میں جلدی جلدی شعر پڑھ گیا بزرگاں سن لیا ہے تو تسا گوانا سی تے گوا دیتا لیکن توڑے واسطے ترجمہ حاضر ہے امام آنن کہ بزم ثنائے زلف وہ جڑی محفل ہے نا کہ حضور دی زلفاں دی تعریف کرنی ہے او دے وچ جڑی میری سوچ دی دلہن ہے نا او دے ہکا ہی خیال آیا دھیان کریا جے میاں جملہ قضا نہ کرنا آپ فرماندے میں تے اس سے گل تے اپڑیاں کہ اے جنیاں 8 جنتاں دیاں بہاراں نے نا اگلا جملہ سنان تو پہلے میں عرض کراں کہ بالاں نو خوشبو لائی جاندی ہے بالاں نو عرب جڑے بھی عطر استعمال کرن دا گن جان دین انہوں نے بخوبی دے آداب دا پتہ ہے کہ زلفاں نو خوشبو لائی جاندی احمد رضا کہندے اعلیٰ حضرت رضی اللہ عنہ آپ فرماندے کہ اس بزم وچ میری روح سے فکر چ یہی گل آئی ہے کہ 8 جنتاں دی بہار ایسے کر کے ہے کہ جنتاں دے پھلاں چوں عطر کڈیا جاوے تے 8 جنتاں حضور دی زلفاں مبارک نو لگن والی جڑی خوشبو ہے نا اے او دا عطر دان ہے کرو استخارہ چھوٹا سا اچھا بڑا بھی نہیں چھوٹا سا عطر دان ہے ساری بہار حشت خلد چھوٹا سا عطر دان ہے چلو سرکار دا بوا ہے زبان مبارک چوسی ہے بابے سیوتی لکھیا ہے کہ ایک ننی عمر دے بچے نو حضور نہ انگلی تلواب لا کے چسایا تو اس انگلی نہ چھٹی گرمی ہو گئی نہ زیادہ ہو گئی زیادہ اس انگلی نہ چھٹی سرکار فرمایا اے شراب کرنا اے جدرا درویش جو جگ لے کے پانی پلان دے پہننا وہ آکھیں گے انہیں شراب کرتا کھالا جو پانی لیا فصل لیا نہ کہ کھال نے فصلہ نو شراب کرتا فرمایا اے میری انگلی چوس دا پیا ہے نا لواب لگی اے شراب کرنا رہا وہ جدو جوان ہوئے نا تے صحرا وچ ریت ہٹان دے تے پانی باہر تھوڑی جی مٹی ہٹان دے تے پانی باہر تے پتھریلی جگہ تو پتھر ہٹان دے تے پانی باہر میں آنا ہو تو اسے کربلا لیں دی عظمت تے سیانو اگر ایک بچہ انگلی تے لگے لواب نو شوق نال چوسی جائے اس چوسن نال ہو دے چے ایک کرامت تے اثر ہے کہ ماڑی جی ریت ہٹائے تے زمین ہماتی گل نہیں ویسے ذوق والی کیتی ہے ساڈے ہن کئی تقریراں وچ بھی ہیں بھی بابے بنی بیٹھے نے تو تو منن والے تواڈے ورگے ہون تے سبحان اللہ ہن میں نہ آئے جو جانے سو نہ بولے جو جانے سو نہ بولے جو نہ جانے سو بولے او چشتی ہوئے میرا بھی گڑامی بھی چشتیہ صابریہ دا پیر ہے سمجھائیے شوب دیاں پیچھے نہ نسیا کرو شوب دیاں پیچھے نہ نسیا کرو غریب نواز اگے بھی شوب دا باز آیا جڑا آواز چڑیا ہے تے داتا سرکار اگے بھی تے داتا صاحب تے لاہور آ کے کرامتہ نہ وکھائیاں انہاں مسجد بنائی اخیاؤ نماز پڑھیے تو تسی انہاں دے نہیں مولویاں دی راہ ہو رہے درویشاں دی راہ ہو رہے زندہ باد بھی زندہ باد
جنہ دی یاد پاک جلسہ ہے انہوں نے کربلا دی ریت نو مسجد بناتا. قربان فدائے ستھرے گرانے تو کربلا دی ریت مسجد بناتا. تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ سرکار انہوں نے زبان مبارک امام حسین پاک نو بھی عطا فرمائی وہ نبی چوسی تے پھر سیدہ پاک نو عطا کر دیتے. تے آپ مروان نو فرمان لگے اے محبت حضور دی انہاں دے نال تو میں نو کہیں جاندا ہے کہ میں انہاں نال پیار نہ کراں. زندہ زندہ اسلامی بھائی سبحان اللہ کہیں. غلط سمجھ آئی بھائی صاحب؟ یہ محبتاں نے. حضرت شاہ صاحب قبلہ نو اللہ سلامت رکھے مدرسہ ضیاء القرآن چکڑالا ایچے بچے پڑھ دیں تے پنڈ دے وچ ساڑیاں دیاں بہناں واسطے انتظام تعلیم قرآن دا. تانوں پتہ ہے کہ حضور سیدہ طیبہ طاہرہ زکیہ مخدومہ بنت مرتضی ہمشیرہ امام سیدتنا زینب پاک رضی اللہ تعالی عنہا مولا مرتضی شیر خدا دے دور خلافت دے وچ کوفہ دے وچ عورتاں دی تعلیم و تربیت دی ذمہ داری سیدہ پاک دے ذمہ سے. سبحان اللہ. تو بڑی برکت والی گل ہے. نیزے تے قرآن سید پاک اس پاروں نہیں پڑھیا کہ خطیباں دی خطیب تقریر چمکے تے نقیباں دی نقابت. اسی آکھے نیزے تے قرآن پڑھیا تسی نوٹ چک کے سر تے سٹن لگ جاؤ تے نعرے مارو. اس پاروں تے قرآن نیزے تے نہیں پڑھیا. سمجھائیے سید عرش مقام نے نیزے ہوتے قرآن پڑھ کے سانگ دسیا ہے توڑے گلے بھی سلامت تے سر بھی سلامت تے حلق بھی تار تے پیٹ بھی بھرے بے وطنے بھی کوئی نہیں تے رولے ہوئے بھی کوئی نہیں تے گرمی دے کوئے ہوئے بھی کوئی نہیں. وہ تسی اجے بھی قرآن نہیں پڑھ دے. بات ہی سمجھ آئی؟ یہ چیزاں ذوق چ بیان ضرور ہوندیاں لیکن یہ درس ہے خطابت دے فن واسطے نہیں ہے. نقابت دا حسن جمال لی نہیں ہے. کوئی نعت خواہ انہوں سور وچ پڑے تو او دے اس انداز دی بڑھوتی واسطے نہیں ہے. یہ اداواں ساڑھے عمل واسطے نے. تے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. اے مثال دیکھی ہون حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے ابن عساکر نے لکھیا ہے کہ سرکار امام حسن کریم آ رہے ہیں قدمہ پاکہ نو مٹی لگی ہوئی ہے تو حضرت ابو ہریرہ چاہ کے نا بعض جگہ تے ہے کہ اپنی آستین دے نال تے بعضاں آکھیا پگڑی پاک دے شبلے نال امام حسن پاک دے پیران نو صاف کرن لگ پہ. کرو استخارہ موبائل تے کرو آن لائن استخارے ہونے دیتے بھی ہوں دیں کہ جو سبحان اللہ کیے تھے جوندے جوندے گھر جا مانگے کہ کوئی نہ. امام حسن پاک دے قدمہ پاکہ دی مٹی نو صاف کرن لگ گئے. وہ بھی مولا مرتضیٰ دے شہزادے نے تربیت دا مرکز نے. سبحان اللہ. امام حسن کریم قدم کھیچ لیا دیکھے چاچا اینج نہ کر. حضرت ابو ہریرہ فرمایا شہزادے ہو تسی جو بھی کرو نا میں اینج ہی کرنا ہے. میں روکو تے تاں بھی اینج ہی کرنا ہے. جیڑیاں شانہ توڑیاں میں جاندا ماں. اگر سارے لوگاں نو پتہ لگ جائے تو کوئی تو نو پیر دھر کے زمین تے ٹرن نہ دوے موڑیاں تے چاہی پھرا. یہ کی ہے محبت نہیں تو اور کی ہے. آخری پوائنٹ توڑے آگے عرض کرا ایسے عنوان دی مطابقت دے نال کوئی تھی تک گل دی سور لگی کہ نہیں بولے جی تھوڑا سور لگی. ایک اور اینگل نال غور کریے. جنہاں نالا دعوتاں ہوندیاں نہ دشمنیاں ہوندیاں انہاں دیاں چنگیائیاں لکوئیاں جاندیاں. سمجھا؟ تے بلکہ انج دی بھی کوشش ہوندی ہے کہ کام ہو دا ہوئے تے تختی ساڑی چڑھ جائے. اے اپنے ہوندہ نہیں ہے سیاست دے وچ ہوندہ ہے نا جی عموماً جو ہوندہ آپ ہوش سنبھالے ہیں میں تے یہی کچھ بندہ پہ ہیں. اے توسی ہون کے تے آکسفورڈ وچ ہوئے تے بہن سور کوئی نہیں. آپا دے سے علاقے جی رہن آلے لوگ ہوئے تے او میاں او دوجیاں دے منصوبے تے دوجیاں ہوتے تختی اخی اس تے کاغذ بنوائے کوئی نہیں کوڑیاں تختیاں لائیں منظور تے میں کرایا. میرا کسی سیاسی جماعت نہ تعلق نہیں. میں ایک گل سمجھاون لی مثال دندہ پیا موٹی جی مثال.
دوجی گل یہ ہے کہ یہ تمہیں پتہ ہے کہ کینا کنوں آخدے ہیں؟ کینا کینا ایدی تعریف سن لو ڈیفینیشن ساڈی کسے بندے دے نال عداوت ہوئے مثلا میری ایک بندے نال عداوت ہے فار ایگزامپل او میں جلسے وچ آیا بیٹھا جناب میں نے تقریر لی سدیا اشتہار چ میرا نام لکھیا ہوا ہے تے حضرت قبلہ مفتی صاحب یا شاہ صاحب قبلہ او میں جدو بیٹھا ہے تے او مائک پھڑ کے تے او دیاں گلاں دسن او جد تو مینوں کاوڑ ہے تے حضرت شاہ صاحب یا قبلہ مفتی صاحب مقتدر ہستیاں نے اے ان کا فرمان کہ وہ بندہ بڑا ہی چنگا ہے تے بڑا ہی وہ نے اے بھی کم کیتا ہے اے بھی چنگیائی ہے او جڑی فیلنگ اس ویلے دیئے نا کہ ایک اس کے نو چھیڑ دیتا جی اس غریب نو اچھا توجہ ہے جناب او جڑا دل وچ گھٹن آندی ہے نا دل کرے بھی یہ انشاء ہونی اب ہٹ جان اور دیاں تعریفاں نہ کرن اینو آخ دن کینا کی آخ دن ایسی سمجھ آگی گل دی گل تو مکن لگی ہے اے پر پہلے میں نو ایگری ہو کہ دسو نبی اے انہی گل دی سمجھ آگئی جی اینو کی آخ دن اگلے دی تعریف سن کے جدنا عداوت ہوئے جدنا حال ہے مثال دے طور تے تسی بہت سارے حضرات حضور پیر سیال قدس سر العزیز دے آستانہ عالیہ نلب بستہ ہو تے میں ان پیر سیال دیا تعریفہ کرتے تو انہوں گھٹن ہونی ہے کہ خوشی ہونی ہے خوشی ہوئے گی نا وجہ کہ وہ تھے تو اڈی دعوت نہیں محبت ہے پتہ چلیا جتھے عداوت ہوئے نا وہ کسے دے منہ نہیں ہو دی تعریف سندا تے آپ کر سکتا ہے فیصلہ کر لو پھر گل نبیڑیے بھائی صاحب تسی تے آپ پرے آڑے لوگ بیٹھے ہو ادھے پریا کرنا آڑے نبیڑن آڑے جیڑا اپنے دشمن دی تذکرے اتے گھٹن محسوس کرے وہ آپ وہ دیا تعریفہ کر سکتا ہے نہیں نہ کرے گا بلکہ کی انہاں کھائے شاہ انہی سپیکر چھ بول دے پہ اللہ کرے بجلی چلی جائے اب مائک سڑن آلی تو میں نہیں آگدہ پہ ساؤنڈ آلا بھی راہ کی تو میرے کھاتے نہ پا دے تے یعنی یہ دل دیاں حسرتاں ہوں دیاں کہ یار نہ اور نہ تعریف ہو جے انہی گل سمجھ گئے ہو تو لطف لو ایسے ہی مسلم ہے تے حدیث نو بیان کیتا مومنہ دی ماں صدیق اکبر دی شہزادی سورہ نور جنہ دی عزت عظمت دی گواہی واسطے نازل ہوئی سبحان اللہ الکریم سبحان اللہ العظیم محبوبہ محبوب رب العالمین سرکار سیداتنا صدیقہ کریمہ رضی اللہ تعالیٰ عنہ یعنی حضرت سیداتنا عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا صحیح مسلم فرما جنہ دنہ حضور دا وصال پاک ہوئے تے سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات حضرت بطول پاک آئیں تے کہ سنو ام المومنین فرمان دیا کہ چال ڈال ویچ تے گل بات ویچ حضرت مخدومہ کائنات حضور دی مکمل طور تے کامل شبیس آن چلو اپا سوکھا کر لئیے جے تسی کی دے سوکھے سبحان اللہ آگ سکو سوکھا کر لینے ہیں سیدہ صدیقہ پاک دی فرمان دا مطلب یہ ہے کہ حضرت بطول زہرہ پاک رضی اللہ تعالی عنہ آپ چل دیاں بھی حضور دی طرح سن گفتگو بھی حضور دے انداز مبارک نال سی انداز مبارک بھی مصطفیٰ جان رحمت دا ایک یہ آئیاں تشریف لے آئیاں بارگاہ چاظر ہوئیاں حضور دے سرکار دے کول بے گئیاں حضور کو گل کی تھی تو رو پہیاں پھر کچھ فرمایا تے مسکرا پہیاں پھر جان لگیاں تے صدیقہ پاک فرمانیاں میں آکھیا اس حق دی قسم جڑا میرا تیرے ہوتے میں ماں لگنیاں یہ ایک گل ایک ویلچ دو گلاں رال نہیں سکدیاں کہ بندہ رو بھی پوے تے پھٹا پھٹا ہس بھی پوے گل کو وڈی ہوئی ہے تے کیڑی ہوئی ہے انہاں کیا ہونے پردہ جڑا ناراض تو پردہ نہیں ہٹاون دا ٹائم جدوں آ گیا تو میں آپ تو انداز دیا گی نبی پاک علیہ السلام دا وصال جاری ہو گیا پھر ام المومنین نے پوچھے دسو دن کی گل ہوئی ہے
تو ام المومنین نو سیدہ پاک یہ بیان فرمایا کہ حضور پہلی باری میں نو جڑا اشارہ دیتا ہے وہ وصال پاک دا مفہوم دس دا پیا دنیا تو تشریف لے جامن دا اے میں تو صبر نہ ہویا ضبط نہ ہویا تو میری آنکھا تو آنسو جاری ہو گئے. پھر سرکار فرما گھبران کی لوڑ نہیں میرے گھر والے جو سب تو پہلی تو ہی ہے جڑی مینوں ملیں گی. وہی گل ہوئی کہ سیدہ پاک اہل بیت وچوں جڑے حضور تو بعد جنہاں دا وصال ہویا ہے تے نال ہی حضور نے فرمایا بطول تو اس گل تے راضی نہیں کہ تو جنتی عورتاں دی سردار ہیں یا فرمایا کہ تو تمام مومنہ عورتاں دی سردار ہیں. جنتی عورتوں کی سردار مومنہ عورتوں کی سردار ای شان امت تک پہنچانا والی ہستی دا نام صدیق اکبر دی بیٹی مومنہ دی ماں سیدتنا عائشہ صدیقہ رضی اللہ. کینے اومن تے شانہ لکائیاں جوندیاں نہ اے کہ منہ آپ دسیاں جان. اللہ کرے کہ تے سردی چ محفل ہوندی تے میں تو نات ستاندا اینا سردی وچ چاچی دی قضائی موڑ کے تے سردی چ رکھیا جائے پھر اونچی سبحان اللہ کہ لیکن بڑے بیٹھے شوق بڑی بات ہے. ویسے ضمن ذوق نہ سی گل کرتے رہنے. اللہ تعالیٰ سارے نو سلامت رکھے. بولے جی بولے ٹھیک ہے. تے کینے والا تے شان سننا برداشت نہیں کردا کجا اے کہ منہ دسے. مزے والی گل ویکھو علی دے چہرے نو ویکھنا عبادت ہے. اے حدیث بھی صدیق پاک دے گھروں آئی ہے. کینے والے شانہ سننا بھی پسند نہیں کردے کجا اے کہ لوکاں نو دسن. تے مقدی مکائیے جتنیاں بھی اہل بیت دی شان حدیثاں نے جتنیاں بھی جملہ اہل بیت پھر خصوصاً آل اطہار پھر آل اطہار جو خصوصاً امامین کریمین حسنین طیبین طاہرین ان ساریاں حدیثاں نو امت تک اپڑاون والیاں ہستیاں نو صحابہ اکرام آکھیا جاندہ ہے. بلدی سمجھا گئی. لہٰذا انہ دا پیار تے ہے پکا. فکر کریے ہون اپنی اے ہون چند سالاں تے جیڑے جے بنے چند سالاں تو جیڑا دل آندہ ہے نقابت تو لے کے خطابت کر وہ جیڑا چاہے رخ بناون دی کوشش کردا ہے تے ایس خطے آلیاں واسطے تے پیر سیال کافی ہے. گل واپس لے لیں جی توڑ جی بولن دا جگرہ نہیں ہے تو واپس لے لیں کیڑی کو گا ایڈا چشتیہ سلسلہ تے وات نظامیہ سبحان اللہ ہیں چشتیہ تے نظامیہ تے ایڈا شاندار اعلامیہ جاری ہویا ہے اس خانقاہ تو کہ جنہاں نے موجودہ وقت دے وچ باقی آستانہ دے پیرانوں بھی ایک راہ دست دیتی ہے کہ سانو تے مریدان دے منہ نال غرض نہیں کہ کسے دا کدھر ہوندہ ہے. ساڈا تے ادھر منہ ہے جدھر مصطفیٰ جان رحمت جلوہ کر رہے ہیں. ٹھیک ہے. وہ ماشاءاللہ مسجد چ اعلامیہ لگتا ہے اتنے آستانہ شریف تے بھی لگا ہوا ہے. اس عقیدے اتے رہو وہی سارے دا عقیدہ ہے. یاد رہ جائے گا یاد رہ جائے گا. ہن ہولی ہولی ہو گئے ہو جدو کچھ کرنے والی گل آتی اونج سارے جان دین نو تیار ہوندے ہیں جدو کوئی کرنے والی گل ہوے چپ شاہ ہو جاندے. تے دوسری گل یہ ہے کہ مدارس اس دور چ چلانا یہ بڑی اہم ترین وقت دی ضرورت ہے. تے چکڑالے والے تے قرب و جوار والےاں نو تے بڑی وڈی نعمت ملی ہے کہ طلباء واسطے بھی تے دیاں بہناں واسطے بھی سید بادشاہ نے انتظام کیتا ہوا ہے علم دے جام پلان دا. ساڑیاں آج دیاں کل کنبے دیاں سربراہ نے لہذا انہاں نو دین دی تعلیم دیتی جائے. کربلا دی تعلیمات وچوں ایک سونی تے انوکھی تے وکھری تعلیم یہ ہے کہ عشورے دی رات بھی اہل بیت دے خیمیاں چو ساری رات قرآن دی تلاوت دی آواز آتی رہی. لہذا اے کاش کہ انہاں خیمیاں دا نور ساڑھے گھراں چاہ جائے. جڑے ساڑھے گھراں چ مندراں دے ٹل کھڑک دے نا راتاں نو فلم ڈرامیاں دی صورت مندراں تے بجن یہ حسینیت نہیں ہے. شراب پی کے نچن گاون والا کام یزیدی خیمیاں چ ہویا ہے
ساری رات قرآن دی تلاوت امام حسین کریم دے خیمے آدھا حسین ہے. لہذا اس انداز وچ بھی حسینیت زندہ باد والی پوزیشن عملی طور تے بنائیے. اللہ تعالیٰ جو گلاں ذکر ہوئی ہیں سانو منن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.